جناب عالی، کلاسک ٹائم۔ اور او کھلوتا کون ہے؟ بلھے شاہ، او کھلوتا کون، اتم تیرا یار۔ بلھے شاہ، او کون ہے، اتم تیرا یار۔ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ اچھا، پہلے تے ایہہ ہوندا ہے کہ لفظاں دی جیہڑی ونڈ ہے، جیویں بابا بلھے شاہ سرکار دا ہی شعر ہے کہ توں عاشق ہویوں رب دا ہوئی ملامت لاکھ، تینوں کافر کافر آکھدے، توں آہو آہو آکھ۔ تینوں کافر کافر آکھدے۔ اچھا، ہن ایسے طرح ہی جیہڑے لفظاں دا پھیر ہوندا ہے، اوہ سوچ نوں وی گھما دیندا ہے۔ بلھے شاہ، او کون ہے، اتم تیرا یار۔ شناخت کر، پچھان، سیاپ کر۔ بلھے شاہ، او کون ہے؟ سوالیہ نشان۔ اتم تیرا یار، اوہدا جواب ہے۔ اپنی سیاپ، اپنے اندر ویکھنا، اپنے آل دوال ویکھنا، دوسرے لوکاں نوں، دوسریاں نوں اوہدا روپ جاننا، نظاریاں وچ، چرند وچ، پرند وچ۔ اتم تیرا یار، اس توں علاوہ تے کوئی نہیں ہے نا۔ بلھے شاہ، او کون ہے؟ شناخت کرو، پچھانو، او کون ہے؟ اتم تیرا یار۔ جواب۔ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ اس توں علاوہ کوئی نہیں ہے نا۔ اوہ کسے بھائی دے روپ چ ہے، کسے پروہت دے روپ چ ہے، کسے مست دے روپ چ ہے، کسے ملنگ دے روپ چ ہے، کسے مجذوب دے روپ چ ہے، کسے سیانے دے روپ چ ہے، کسے سائنٹسٹ دے روپ وچ ہے، کسے انجینئر دے روپ وچ ہے، کسے کملے رملے دے روپ وچ ہے، کسے نابر دے روپ وچ ہے، کسے دہریے دے روپ وچ ہے۔ اتم تیرا یار۔ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ بابیو، نفی نہیں کرنی۔ منافرت نہیں ہونی۔ جدوں اک رنگ ہی چڑھ گیا، جدوں اس نوں من لیا کہ اس توں علاوہ کوئی نہیں ہے، فیر ونڈاں کی؟ بھاویں زنار والا ہووے، بھاویں قرآن والا ہووے، بھاویں گرنتھ والا ہووے، بھاویں انجیل والا ہووے، بھاویں زبور والا ہووے، بھاویں ویدانتی ہووے، بھاویں متھے تلک والا ہووے تے بھاویں مراب والا ہووے۔ خیر ہووے، سلامت رہوو، خوش رہوو، آباد رہوو۔ ساہواں کیتی وفا تے رہوے گا ساتھ تہاڈا تے میرا۔ خیراں ہون۔ کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔